فرمایا الرجال قوامون علی النساء، فرمایا سا حاکم بنایا ہے، مردوں عورتوں تے بنایا ہے، سربراہ بنایا ہے اللہ لا بما فضل اللہ بعضهم، فرمایا سا فضیلت دیتی ہے بعض نو بعض تے، عورت تے مرد نو فضیلت دیتی گئی ہے، عورت نالوں زیادہ خاوند دا شان بنایا گیا ہے، خاوند دا حق زیادہ بنایا گیا ہے۔ توجہ کرنا ذرا، بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخافون نشوزهن فائزوهن واہجروهن فی المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا علیہن سبیلا۔ واہ سونے میں تیری اللہ میں تیری عظمت تو صدقے جاواں، تو دنیا تے ابتر کیویں کھول کھول کے ہر گل بیان کر دیتا ہے۔ فرمایا ان اللہ کان علیٰ کبیرہ، غور کرنا ذرا، اوے حاکموں توجہ کر لیا جے، ذرا غور نہ گل سن لیا جے، اور میں کو اور پیغام دیاں نہیں میری مائیں تے بہنے گل سن لے ذرا، خواتین اسلام سن کے لے جان، نہ فرمانی نہ کری اپنے خاوند دی، اپنے خاوند نہ ناراضگیاں نہ کری، اپنے خاوند نو ایویں ناراض نہ کر لوی، ایویں نکی نکی گل تے ناراض ہو جانی ہے، ایویں نکی نکی گل تے شیطان نو راضی کرن لگ جانی ہے۔ خامد شاپنگ تے لے کے نہیں گیا تے ناراض ہو گئی ہے، خامد جنابے والا مہنگا رس نہیں لے کے دیتا تے ناراض ہو گئی ہے، خامد کسے مصروفیت دی وجہ تو جنابے والا ٹائم نہیں دے سکیا تے ناراض ہو گئی ہے، خامد کسے معاملے دی وجہ تو وقت نہیں دے سکیا تے ناراض ہو گئی ہے۔ ناراض نہ ہویا کر خامد دے سامنے، اور خامد نو تنگ نہ کریا کر، خامد نو ستایا کرنا کر، حدیث دے لفظ نے خامد نو نہ ستایا کر۔ اور جدو کوئی عورت دنیا دے پیچھے لگ کے اپنے خامد نو ستام دیئے، اپنے خامد نو تھکام دیئے، اور لوگ کو جان دیو اور ایک خامد پورے کردہ سربراہ ہویا کرتا ہے، انہیں پورے کردہ وزن اٹھایا ہوندہ ہے، پوری فیملی دا ایک اللہ کفیل ہویا کرتا ہے، بڑے بڑے معاملات چو گزر جاندہ ہے، بڑیاں بڑیاں تنگیاں چو گزر جاندہ ہے، اپنے گھر نو سنبھالن واسطے بڑیاں بڑیاں مصیبتاں اپنے سر تے اٹھا لیندا ہے۔ خامد جنابے والا اپنے گھر نو چلان واسطے اپنا خون پسینہ ایک کر دیندا ہے، اپنے گھر نو اچھا بنان واسطے اپنے گھر نو جنابے اپنی اولاد نو سنوارن واسطے اپنی بیوی نو سکون دین واسطے بڑیاں بڑیاں مشکلات تو چل پیندا ہے، بڑیاں بڑیاں جنابے والا مصیبتاں اپنے سر، اور بیوی بیمار ہو جائے تاں بے سکون ہو جاندہ ہے، بیٹی بیمار ہو جائے تاں بے سکون ہو جاندہ ہے، بیٹا بیمار ہو جائے تاں بے سکون ہو جاندہ ہے، بیوی نو جنابے والا کسے شہدیاں کمیاں ہو جان تاں پریشان ہو جاندہ ہے، اولاد نو کسے شہدیاں کمیاں ہو جان تاں پریشان ہو جاندہ ہے۔ وہ ہر معاملے چے جنابے والا پورا اترن دی کوشش کر ہے، اللہ اللہ جے کیتے وعدہ کاٹا ہو جائے ستایا نہ کر، آمدنیاں تھوڑیاں ہون تے ہمیں اپنے خامد نو طرح طرح دیاں فرمیشاں نہ کریا کر۔ عورت ہوئی ہویا کر دیئے جڑی اپنے خامد دا احساس کر دیئے، جڑی اپنے خامد دی جنابے والا ہر گال نو سمجھ دیئے، یہ دی پریشانی نو سمجھ دیئے، اپنی پریشانی بنا لیں دیئے، یہ دے توک نو اپنا توک بنا لیں دیئے،
لیندی ہے ایدی ٹینشن نو اپنی ٹینشن بنا لیندی ہے ایدے معاملے نو اپنا معاملہ بنا لیندی ہے اللہ لا عورت ہوئی ہویا کر ستایا نہ کر تنگ نہ کریا کر پتہ دے جدو خامد نو ایک عورت تنگ کر دیئے ستان دیئے میرے نبی پاک نے فرمایا جنت دیاں حوراں بھی بے چین ہو جاندیاں نے جنت دیاں حوراں بے چین ہو جاندیاں نے اور بے چین ہو کے جنتاں چوں آوازاں لگاندیاں نے نی بی بی کیوں اپنے خامد نو تنگ پئی کرنی ہے کیوں اپنے خامد نو ستانی ہے پئی کیوں اپنے خامد نو پریشان پئی کرنی ہے اے تے تیرے کول 4 دناں دا مہمان ہے اے تے 3-4 دناں دا تیرے کول مہمان ہے اے دی خدمت کر لے اے دی عزت کر لے اے دا ادب کر لے اے دی ویلیو بڑھا لے اے دے مقام نو سمجھ لے اے دی قدر کر لے اے دے ہر احساس نو سمجھ لے اللہ نے دی خدمت کر کے تے جنت نام کر لے یہ 3-4 دن تیرے کل ہے اے مہمان اے دی مہمانہ دی طرح خدمت اے جنتیاں ہونا پیغام دیں دیا سنو میری اماؤں تے پہنو سن لو خواتین اسلام اے جنتیاں ہونا پیغام دیں دیا نے پیاں اے بنا میں پیغام ہے آج دی عورت تے نام جنت دی ہوردہ ادھر جنابے والا کہیں دیئے اے دی خدمت تے مہمان نوازی کر لے انہیں میرے کل جنتاں چیا ڈانا ہے انہیں جنتان دے اندر آ جانا ہے اس بات تے ستایا نہ کر تنگ نہ کریا کر ناراض نہ کریا کر پریشان نہ کریا کر اللہ اللہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا جڑی عورت اپنے خامد دا کہنا نہیں نہ من دی اپنے خامد ناراض کر دیے میں مثال دینا چاہنا حدیث سنو ذرا میرے آقا فرمان دینے فرمایا اگر رات دا ٹائم خامد نو حکم دیندا ہے کسے معاملے دا آرڈر کردا ہے اے من دی نہیں اے انکار کر دیندی ہے فرمایا ساری رات اس عورت تو اللہ نہیں نفرت کر دین فرشتے نہیں نفرت کر دینے فرمایا اللہ پاک دے نورانی فرشتے اس عورت تے ساری رات لعنت کر دے رہندے نے خامد دا ایڈا مقام تے خامد دا ایڈا شان انہیں سب کو چلیا بیوی تک نہیں ہون دیتا طوفان آوے آندھی آوے سیلاب آوے خسارہ آوے نقصان ہووے کچھ بھی بن جائے اپنی عورت تک نہیں ہون دیندا اپنے تک رکھ دے ایسے دل چے قبر بنا کے تے دفن کری جاندا ہے نہ اپنے بچیاں نو پریشان ہون دیندا ہے نہ اپنی زوجاں نو پریشان ہون دیندا ہے اللہ پاک دے ایڈا مقام ہے اس خامن دا ایڈا شان ہے جڑی عورت ذرا ناراض کر دی ہے فرمایا رات نو ناراض کرے ساری رات فرشتے لعنتاں کر دینے تے جڑی جناب والا عورت دن ویلے ناراض کرے کہنا نہ مننے نہ فرمانی کرے فرمایا سارا دن دیتے فرشتے لعنتاں کرتے رہندے اور لوگ گلاں چھوٹیاں پر ہے سمجھن والیاں دھیان کرنا ذرا غور کر ادھر آؤ ایک عورت ہوے جڑی دنیا دے پیسے تے مال تے دنیا دی عراج دنیا دی دولت تے کوٹھیاں تے مل جناب والا لوکاں نو ویکھو کہ کوٹھی بنا لئی اونے گڈی بنا لئی اونے فلاں بنا لیا تو نکمیاں میرے کھتے پے گئے ہیں تو مینوں میں جدوں دی آئیاں میں تے مر گئیاں مینوں تے کچھ لبھیا ہی نہیں میں تے اج تک سکون نہیں پایا میں کچھ نہیں ایک پاسے عورت ہے اے تے لعنت دی مستحق ہے نا اے تے اللہ دی بھی مجرم اے تے خامد دی بھی مجرم تے دوسرے بازے ہوئی تھی عورت ہے وے اور جیڑی سب کو اپنے خامد دے نام کر دے دیئے جیڑی خامد دے دکھ نو اپنا دکھ بنا لیں دی خامد دی مشکل تے مصیبت نو اپنی مصیبت بنا لیں دی ہر حال چے خامد نو راضی رکھ دیئے ہر حال چے خامد دی فرما برداری کر دیئے ہر حال چے خامد دی اطاعت کر دیئے ہر حال چے خامد نو خوش رکھن دی کوشش کر دیئے ایسی عورت دے بارے میرے نبی پاک نے اعلان کیتا ہے میرے آقا فرمان دینے فرمایا جیڑی عورت
فوت ہو جائے جدوں جناب فوت ہوئی ہے ایدہ خامن دے تے راضی ہے خوش ہے فرمایا ادھروں روح نکل دیئے ادھروں آواز ہوں دیئے ازائنو اس عورت نو کیونکہ دیتے دا خامن راضی تھی جاؤ فرشتیوں اس عورت نو وزن جنت دا داخلہ تا کر چھڑے ہے